بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ جیسا کہ جناب اسیں پا رہے ساں فرش تے فائنلی ساڈا جناب جیہڑا نا اینڈ والا پراسس جیہڑا نا پلستر توں بعد اتے نیری شروع وجنا شروع ہو گیا۔ ماشاءاللہ جی، بہت زبردست استاد ہوری نیرو مار رہے نیں۔ کچا تھلوں فرش پا دتا تے بجری سیمنٹ توں بعد ہن نیری شروع والا پراسس شروع اے۔ ایہہ دیوار صبح پہلے ٹائم فرش، پلستر کیتی اے، ایہہ ساری مسالہ بنیا پیا۔ اودھر اک دیوار لانی سی، اوہ چنائی دیوار دی لائی اے۔ تے اج جناب ساڈا جیہڑا نا فائنلی نیری شروع والا پراسس اوہ انشاءاللہ اج کمپلیٹ ہوئے گا۔ اج اسیں اک چاچے ہوری مستری ہور منگوائے نیں تاکہ سارا ہی جیہڑا نا چھوٹا موٹا جیہڑا نیں اوہ مک جائے گا۔ ایہہ فرش، پیپ دے دوالے وی سیمنٹ بجری پانا۔ ایدھر اک دو وینی بنانی اے۔ ایدھر والا سارا حساب لا کے اج انشاءاللہ نے سارا ہی مکوائیے تاکہ کل تسیں جیہڑا مشینری نوں گیڑا لگ جائے گا۔ کیوں علی حسن؟ لو جی، 51 دا پتیلا بن کے جناب آ گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر الحمدللہ جی، بڑا مزہ آیا۔ اپنا استاد ہوراں نوں۔ لو جی، میں پجا اک ٹرالی دی دکان تے۔ ایتھوں میں لینی سی اک پلیٹ، جیہڑی کٹر دے ٹاپے تے پچھلی سائیڈ تے بینڈ ہوئی ہوئی جیہڑی پلیٹ ہوندی اے نا، اوہ ساڈی چل چلا کے گھس گئی دی سی۔ میں کہیا 2-3 دن کم بند اے، کیوں نہ ٹاپے والا کم وی کروا لئیے تے کاریگر نے وی 1-2 دن لینا اے، فیر پلیٹ لے کے دینی آ کاریگر نوں، اوہ وی ویلڈ کرے گا۔ اونی دیر تک ساڈا پلستر والا کم مک جائے گا تے فیر انشاءاللہ ٹاپا فٹ کر داں۔ لو جناب، فائنلی ساڈا ایدھر ایس سائیڈ نیری شروع وج گیا، بڑا نیٹ اینڈ کلین، زبردست قسم دا جناب، ویکھ سکدے تسیں۔ ایدھر نیری شروع وج رہیا، نیرو لگا بنن، ایس سائیڈ تے نیری وجن لگا۔ کچھ جناب منڈے دو تن ایدھر لگے دے نیں، جدوں کٹر چلدا نا تے باہر اڈ کے بڑے پیس نکلدے نیں۔ ایس جگہ تے وی لگے آں فرش پا دین، تاکہ ایہہ سامنے کٹر لگا تے ایدھر جدوں چلنا تے پھنڈ وج کے پیس ایدھر وی ڈگدے نیں۔ ایدھر وی توڑ جیہڑا نا ماڑا ماڑا کانی پلستر کر دینے آں۔ ایدھر اک ماڑی جیہی دیوار لا دینے آں تاکہ اگر بارش بورش پئے تے پانی شانی ایدھر نہ آئے۔ تے نکی نکی دو تن دی ایدھر وی دیوار لا دینے آں۔ باقی اودھر وی دو اک دیوار دیہڑی آ، تاکہ ایتھے فیر نا پلیاں اگے جان واسطے نا جگہ تھوڑی رہ گئی سی۔ ایہہ جگہ تے وی ماڑا ماڑا کانی پلستر کر کے نا ایہہ دیوار اک ایدھر لا دتی آ۔ کانی پلستر کر کے ایدھر وی مال دوئے گا، ایدھر وی مال دوئے گا، بے شمار جیہڑا نا مال دو سکدا پچھے۔ ایہہ پلیاں شلیاں پچھے تول شول کے لا دتیاں نیں۔ شابا شابا مانی، شابا۔ شابا شابا۔ بند آ، میں ہن ہو گیا، میں نہیں بند آ۔ ہن میں دیکھ گیا بند آ یار، میں ہن نہیں باہروں آیا۔ ماشاءاللہ کرے کر۔ شابا شابا، ماشاءاللہ، سارا لنگری وی نال لگے دا اج بھائی۔ ماشاءاللہ، سارے ماشاءاللہ۔ روٹی پکا رہی آ؟ ہاں، تیار لگا۔ چلو فیر چلیے کھائیے۔ لو جناب، سارے اوس سائیڈ تے فرش جناب پے گیا جے، تے ایہہ جگہ تھوڑی ہالی رہ گئی جے فرش پان والی۔ ایدھر استاد تھلے نے مسالہ مار رہے نیں اور ایدھر وی فرش پاندے نیں، نیری شروع ماردے نیں۔ ایدھر سارا نیری شروع وج کے کم جیہڑا نا بالکل اوکے والی رپورٹ اے، بالکل کمپلیٹ ہو گیا۔ اور ایدھر جناب کٹر دے لاگے وی لگے آ فرش پان، اوہ اودھر مسالہ بن رہیا تے ایدھر نال نال مسالہ پا کے تے اک تے دیوار لانی آ، مسالہ پا کے سوہنا کم ہو جائے گا۔ فیر اے نا اینڈ تے اوہ نکرے مسالہ پان والا، اوہ تھلے آ کچرے جیہڑے روڑے شوڑے جوڑ کے اتے کانی پلستر کر کے نا تے اودھر والا وی کم جیہڑا نا اوکے ہوئے، کیونکہ اوتھے اسیں مال شال پچھے بوتلاں لودنیاں نیں۔ ایدھر ذرا سانوں کم جیہڑا نا تگڑائی والا چاہیدا سی تے ذرا مال شال تھلے دوئے گا تے فرش پٹوئے گا نہیں۔ لو جناب، ساڈے کول ریڑھی نہیں ہے تے اوہ جگہ تے پانی ہے مٹی تے دیسی جگاڑ لایا منڈے نے جناب، ٹاپے وچ ریت پا کے نا، مٹی پا کے تے کھچ کھچ جا کے لے کے جا رہیا۔ آئے ہائے ہائے، کیا پروگرام ہو گیا یار، زبردست۔ ایدھر جناب چنائی شروع ہو گئی ہے۔ لو جی، فائنلی ساڈا فرش جناب جیہڑا نا نیری شروع وج کے ہو گیا کمپلیٹ۔ ایہہ تھوڑی جیہی جگہ ایس سائیڈ توں رہ گئی ہے، بقایا اوس سائیڈ توں سارا فرش نیری شروع وج کے تے کمپلیٹ ہو گیا۔ زبردست قسم دا ہو گیا جی، سارا مال جیہڑا سکائی واسطے تیار ہو گیا۔ ایدھر وی جناب اک اک ردا لوا دتا تاکہ کٹر جدوں چلدا اے نا، بہت سپیڈ نال مال اتوں اڈ کے نا باہر ڈگدا اے۔ ایتھے فرش ماڑا ماڑا پا دینے آں تاکہ ایتھے فرش جیہڑا مال شال سانبھیا جائے گا۔ لو جناب، ہن ایدھر والا فرش لگے آں پان تے کہی ماری آ تے پسینے دا عالم تسی چیک کرو جناب والا، سارا کم نے نیچے رہ گیا۔ ایدھر لگے آں ماڑا جیہا فرش پان، اوہ چار دیواری وی ہو گئی اے تے ایدھر نوں بس ایہی کم رہ گیا۔ تے گرمی تسی ویکھو اندر کی بن گیا۔ اوئے ہوئے ہوئے۔ لو جناب، ایہہ وی فرش ہو گیا جے کمپلیٹ، اودھر والا وی ہو گیا، ایدھر والا وی ہو گیا۔ ہن بس جناب، ایہہ جیہڑی کہانی اے نا، ایہہ ایدھر پینی اے تے سارا پروگرام اوکے ہو جانا۔ لو جناب، فائنلی الحمدللہ پلستر والا کم اور نیری شیری والا اور سیمنٹ بجری والا کم سارا کمپلیٹ ہو گیا۔ ایدھر جناب والا فرش پے گیا، ایدھر نیری شیری وج گیا، اوہ کٹر دی پچھلی سائیڈ جتھے مال پلیاں لدی دا، اودھر وی فرش فرش پے گیا۔ اور انشاءاللہ صبح مشینری سیٹنگاں کرنا شروع کر دینیاں نیں اور صفائیاں سفوئیاں کر کے تے اک دن لینا نے سکن واسطے، تے فیر انشاءاللہ اسی پرسوں جیہڑیاں انشاءاللہ العزیز اللہ دے گھر چ بڑی امید اے کہ اسی کٹر چلانا شروع کر دیاں گے۔ مال شال جیہڑا تھلے سکے کرے گا، اتے چڑھن والا پراسس جیہڑا مک جائے گا۔ ہر پاسے فیر نا فرش پا دا دوجی سائیڈ تے وی، تے ایہہ حودیاں والا کم رہ گیا، سویرے آپے تھوڑا بہتا کر لواں گے۔ تے فی الحال جناب اج دا ولاگ کرنے ایتھے ختم۔ اپنے میزبان بندے نے چیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔